کس قدر ہے بنایا ہنسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر ہے بنایا ہنسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر ہے بنایا ہنسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جیڑا نالین عرشاں تے پا جان دے اس قدر ہے بنایا ہنسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جیڑا نالین عرشاں تے پا جان دے اور جس دی زلفاں نوں ولے آکھے خدا اور جس دی زلفاں نوں ولے آکھے خدا جس دی زلفاں نوں ولے آکھے خدا من کمر ہے پیشانی کہ مکھور نات خانہ خطیباں دے بس وچ نہیں اس دی تاریخ قرآن سنا جان دے نات خانہ خطیباں دے بس وچ نہیں اس دی تاریخ قرآن سنا جان دے کس قدر ہے بنایا ہنسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے میرا اور میرے قابلین کا عقیدہ ہے اس شعر میں میں آپ سے کہوں گا کہ جب میرا شعر ختم ہو تو آخر میں دونوں ہاتھ اٹھا کر آپ نے سبحان اللہ کہنی ہے اگر آپ کا بھی یہی عقیدہ ہوا سنیے گا جیڑا پتھرا تو گل میں پڑھا جان دے او جیڑا پتھرا تو گل میں پڑھا جان دے جیڑا پتھرا تو گل میں پڑھا جان دے مردہ تو گوایا دیوا جان دے جیڑا پتھرا تو گل میں پڑھا جان دے مردہ تو گوایا دیوا جان دے او خدا کملی والے روزے اندر امتیاں دا سلام سنا جان دے او خدا کملی والے روزے اندر امتیاں دا سلام سنا جان دے اور سائیں دے یاراں دا وی شان دسدا جن کے دل میں صحابہ کی محبت ہے دونوں ہاتھ اٹھا کر گئے سبحان اللہ سائیں دے یاراں دا وی شان دسدا وجا سائیں دے یاراں دا وی شان دسدا وجا کیویں آقا تو قربان دسدا وجا بس نبی دے اشارے دلے ہو دیا پھر صحابی تتن من لٹا جان دے بس نبی دے اشارے دلے ہو دیا پھر صحابی تتن من لٹا جان دے اور سائیں دے یاراں دے شکوے کرے دعوت او سائیں دے یاراں دے شکوے کرے دعوت جھوٹی تاریخ دے وچ تلے دعوت سائیں دے یاراں دے شکوے کرے
काबे दी छत पे चढ़ा जान दे और मेरे अल्लाह दा मेरे ते एहसान है मेरे अल्लाह दा मेरे ते एहसान है जो बनाया नबी दा सना खान है मेरे अल्लाह दा मेरे ते एहसान है जो बनाया नबी दा सना खान है मैं जे कमजोर आजिज़ बोलो कासमी मेरा अल्लाह ही नाता लिखा जान दे किस कदर है बनाया हसी मुस्तफा मुस्तफा जान दे या खुदा जान दे शान साहब और शान अहले बैत में इंशाअल्लाह कलाम पढ़ के जा चलूंगा